اور پاکستان دے اندر اے بڑی بڑی سازشیں، اس دے اندر ساڈے جرنیل بھی ملوث ہیں، ہے جی، ساڈے جرنیل فوجی نہیں نا، فوجی تا جناب وہ جڑا لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ کے جان دیندا، اور آج بھی جان دین نو تیار ہے۔ میں جرنیل نو فوجی نہیں مندا، اس واسطے کہ کدے بھی کوئی جرنیل آج تک پاکستان واسطے شہید ہویا، انہاں تا لٹ کے اتھوں جناب جا کے باہر کھادیاں، اے ٹر جان کے بعد چ گلاں کرن گے، اج باجوی ہوئی جناب فیض ہوئی ٹر گئے تے سارے